اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے قرآن نازل فرمایا۔ اللہ پاک فرماندے نے اے میرے محبوب اعلان سن لو، یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک فإن لم تفعل فما بلغت رسالته واللہ یعصمک من الناس ان اللہ لا یہدی القوم الکافرین۔ اللہ پاک فرماندے نے اے میرے سونیا محبوبا اینا دیاں دھمکیاں دی پرواہ تو نہیں کرنی، اینا دے تانے تے میڑیاں دی پرواہ تو نہیں کرنی۔ فرمایا اینا دی گلاں دی پرواہ تو نہیں کرنی۔ اے میرے سونیا پریشان نہیں ہونا، یا اللہ پھر میں کرنا کیے فَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ۔ سونیا جیڑا میں پیغام تیری طرف نازل کراں، میرا کیتا ہویا قرآن نازل کیتا، اے لوگاں تک پہنچانا تیرا کام ہے، وعد کرنا تیرا کام ہے، توحید پہنچانا تیرا کام ہے، تے اینا دے گندے پروگرام تو، اینا دیاں بریاں میٹنگاں تو، اینا دے برے حملیاں تو بچانا میں عرش والے رب دا کام ہے۔ توحید تو بیان کردا جا، میری الوہیت وحدانیت دا ڈنکا تو بجاندا جا، تے اینا کولوں میں تیرا رب آپ ہی بچا لواں گا۔ واللہ یعصمک من الناس۔ پھر میرے نبی وعدہ کر دے رہے، اے سارے ابو جہل اینڈ کمپنی انہوں نے جڑ کے ایک میٹنگ بنائی کہ مکمل بائیکاٹ کیتا جائے، کوئی رشتہ ہاشمیاں کو لینا نہیں، قریشیاں نال لا دے گا کوئی نہیں، اس وقت تک بائیکاٹ کیتا جائے گا، اس وقت تک رشتہ داریاں ختم کر دیتیاں جان گیاں جب تک محمد کریم صلی اللہ علیہ وسلم نو ساڈے حوالے نہ کر دیتا جائے۔ اسی دا کلا کما کر دیاں گے معاذ اللہ، اسی دا ٹینٹا ہی مکا دیواں گے۔ ساڈے رباں دی توہین کردا پیا ہے، ساڈے رباں دیاں گستاخیاں پیا کردا ہے۔ اللہ اکبر اللہ۔ انہاں نے اے پروگرام بنا کے ابو طالب دے کول آئے، کہن لگے سردار ابو طالب اے گل وارا کھاندی اتے ٹھیک ہے، نہیں تے اسی دستخط کر دیتے نے، سین کر دیتے نے، ایک تاریخ لکھ لئیے، ایک تختی لکھ لئیے، تے کعبۃ اللہ دیاں دیواراں تے لٹکا دیتی ہے۔ او جڑی کاٹی تواڈی ہے شیب ابی طالب، اپنی کاٹی چ اپنا خاندان لے کے تے اوتھے جا کے بند ہو جا، تے کوئی تواڈے نال سودا نہیں کیتا جائے گا، توانوں کھان پین نوں ساڈے کولوں کوئی راشن نہیں ملے گا، جیڑا توانوں راشن دیندا ہے دے، جیڑا رشتے دیندا کردا لیندا ہے او دے نال گل کرو۔ ہن کوئی بندہ باہر نہیں آئے گا، جو کرنا ہے کاٹی دے اندر ہی رہ کے کرنا ہے۔ تے سردار ابو طالب نے دوجی گل بھی نہیں کیتی، تے اپنے خاندان نو لے کے اس کاٹی دے اندر بند ہو گئے نے، اپنے بھتیجے نو لے کے بند ہو گئے نے۔ نبی اپنے اہل و عیال نو لے کے شیب ابی طالب دی کاٹی دے اندر بند ہو گئے نے۔ ایک سال بیت جاندا ہے، دوجا سال بیت جاندا ہے، فاقیاں دے دن آ جاندے نے، صحابہ درختاں دے پتے کھا کھا کے گزارے پہ کردے نے، ککر دے پتے کھا کھا کے گزارے پہ کردے نے، حتیٰ کہ ایک صحابی کہندا ہے میں اج ہی پڑھدا پیا ساں،
سیرت دی کتاب دے اندر کہ اندر رات دیاں طریقیاں نے بچیاں دیاں بھوک دی وجہ تو رون دیاں آوازاں گھاٹی تو باہر قبیلیاں دے اندر جاندیاں نے تے مینوں ایک دن انی بھوک لگی ہے رات دا ٹائم ہے میں جا اپنے اردا گرد ہاتھ ماریا ہے تے اوتھے ایک نرم جی چیز مینوں ملی ہے نہ خوشبو دا پتہ لگا نہ بدبو دا پتہ لگا بس میں انہوں پھڑیا ہے اپنے منہ وچ پا لیا ہے اس قدر غریبی آ چکی ہے اس قدر فاقے آ چکے نے اگر کوئی شام دی منڈی دے وچوں تاجر مال بیچن واسطے آندا تے بڑے مہنگے دام سانو سودا بیچیا جاندا اے ابو جالا بے ایمان اینڈ کمپنی اگوں دی تاجر نال گل کر لیندے تے ایتھوں سردار جڑے نے کئی ہمدردیاں تے کر دے پر اکا دکا کردا تے کی کردا تے کی نہ کردا نبی دی بیوی اما خدیجہ رضی اللہ تعالی عنہا دا بھتیجا حکیم بن حزام او بھی جناب گھاٹی دے اندر بندے ایک دن خدیجہ دا مال آیا تے اے اونٹ مال دا لدیا لے کے آ رہا ہے تے ابو جالا گوندی ڈک لیندا کہن لگا اے تو نبی دے کول لے کے جائیں گا میں تینوں مال لجان نہیں دینا حکیم بن حزام کہندے نے ساڈا اپنا مال ہے میری پھوپھی دا مال ہے میں لے کے جانا کہندا نہیں نہیں میں نہیں لجان دینا ہشام بن عمر اے بھی برادری ہے کہن لگا ابو جالا اے مال دی پھوپھی دا ہے تے جان دے اونا دا مال تے نہ روک اپنا روک سکنا ہے مینوں روک سکنا ہے جڑا اونا دا ذاتی مال ہے او دے تے تیریاں پابندیاں نہیں چل سکدیاں اللہ اکبر اللہ جھگڑا ہو گیا ہشام بن عمر دا تے ابو جالے دا آخر کار ابو جالا پیچھے ہٹ گیا مال پہنچ گیا تے میرے نبی وہی دا سلسلہ جاری ہے 2.5-3 سال دیاں صحبتاں برداشت کیتیاں میرے مصطفیٰ نے ایسے دورانی اپنے صحابہ نو رب دی وحدانیت دا سبق دے رہے نے توحید بیان کرن تو پھر بھی باز نہیں آئے بلکہ سجے کھبے اس گھاٹی والے پاسے 17 قبیلیاں نو میرے مصطفیٰ نے توحید دیاں دعوتاں دتیاں نے کائنات دے لوگو اللہ ایک ہی جے آ جڑے مکے دے اندر 360 بت رکھے نے انہاں دی پوجا نہ کریا جے ورنہ جہنم دا بالن بن جاؤ گے میرے مصطفیٰ تبلیغاں کر رہے نے آخر کار ہشام بن عمر نو جوش آیا اے گیا نبی دے پھوپھی آتکا میرے مصطفیٰ دی پھوپھی آتکا رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے زہیر بن امیہ کو لے گیا کہن لگا زہیر تو چنگا کھاویں چنگا پاویں مرضی دا کھاویں او تیرے نانکے تیرے مامے گھاٹیاں چ بند ہو جان تے ٹکر دے پورے نو ترس دے رہن تینوں حیا ہونی چاہیے زہیراں دا شام میں کلا کی کر سکنا وا کہندے نے مطعم بن عدی اپنے قبیلے دا سردار ہے اونوں وی نال ملا لینے ہاں او دے نال گل کیتی او کہندا میں کلا کی کر سکنا وا کہندے نے 2 اسیاں تو ہی نال تیار ہو جا تے ابو البختری نو ہی تیار کر لیا زما بن اسود اینو بھی نال اے 5 بندیاں نے کعبۃ اللہ دے اندر جتھے ابو جہل دی میٹنگ ہے اوتھے جا کے ہشام بن عمر کھڑا ہو جاندا ہے کہندا ہے مکے والیو اوے مکے دیو سردارو تسی چنگا کھاندے جے چنگا پہن دے جے تے او ابو عبد المطلب دا خاندان ابو طالب او بھی سردار ہے آخر ساڈا برادری بھرا ہے تے او باندنے بھوکے پانی نو ترس رہنے روٹی نو ترس رہنے تانوں حیا ہونی چاہیے ابو جالا کہن لگا اوے ہشام جب تک نبی میرے حوالے نہ کرنگے او محمد صلی اللہ علیہ وسلم نو میرے سپرد نہ کرنگے تے میں اس وقت تک رہائی نہیں دیواں گا
تے ادھروں زہر کہن لگا ابو جالا کذابا زبان بند کر لے تیریاں ساریاں گلاں نہیں منیاں جان گیاں تینوں جرت کیویں گل کرن دی میں اپنے مامے نو باہر لیا کے وکھاواں گا ادھروں متم بن عدی بولیا کہن لگا ابو جالا ساریاں تیریاں ہی سرداریاں چلنیاں نے زبان بند کر لے ابو جال کہندا ہے تے کام ہی پہلے طے ہو چکیا ہے آندے نے طے ہویا یا نہیں اساں رہا کرنا ہے اسی لین دین کرنا ہے اسی او دا نال ورتاؤ ورتن رشتے لینے دینے نے تیریاں مرضیاں نہیں چلنیاں ادھروں میرے مصطفیٰ نو اللہ نے وحی کر دیتی او سونیا جیڑی انہاں نے تحریر کعبۃ اللہ دیاں دیواراں تے لٹکا تے رائی ہے اور بائی کاٹ لکھ کے لایا سونے اپنے چاچے نو کہہ دے او تحریر نو دیمک کھا گئی ہے تے صرف رب دا نام ہی باقی زندہ رہ گیا تے میرے مصطفیٰ اپنے چاچے نو کہندے نے اے چاچا ابو طالب او بائی کاٹ نو دیمک کھا چکی ہے اللہ دا نام باقی ہے انہاں نو جا کے کہہ دیو تواڈے بائی کاٹ ختم ہو گئے نے اللہ دا نام اج بھی باقی ہے میرا بھتیجا سچا ہے تے سردار ابو طالب سفید کپڑے پا کے انہاں کافراں کولے جاندے نے سرداراں کولے جاندے نے کہن لگے چلو ٹھیک ہے جو مرضی کرو آزاد جے آزاد ہو جاندے نے انہاں ویکھیا او ہوئی گل ہوئی دیمک نے بائی کاٹ ختم کر چھڑیا ہے اللہ دا نام باقی زندہ رکھیا ہے اللہ دا نام باقی ہے باقی تحریر ختم ہو چکی ہے اللہ اکبر اللہ ادھروں سردار ابو طالب گھاٹی